بسم اللہ الرحمن الرحیم۔ تو اب اس کے بعد ہمارے سامنے تشریف فرما ہے اکاڑے سے آئے ہوئے مہمان، فاضل نوجوان، واعظ شیریں بیان حضرت مولانا قاری محمد بلال معاذ صاحب۔ الحمدللہ وکفا وسلام علی عبادہ الذین اصطفیٰ۔ اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ اما بعد فاعوذ باللہ السمیع العلیم من الشیطان الرجیم۔ بسم اللہ الرحمن الرحیم۔ وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا إِمَّا يَبْلُغَنَّ عِندَكَ الْكِبَرَ احدهما او کلاہما فلا تقل لهما اف ولا تنہرهما وقل لهما قولا کریما۔ ہر قسم دی حمد و ثنا اللہ رب رحمان دی ذات پاک واسطے خاص ہے، جو پوری کائنات دا خالق و مالک، یدبر الامر علی کل شیء قدیر فعال لما یرید یفعل ما یشاء ہے۔ درود و سلام سید الاولین والآخرین، امام المجاہدین، امام اعظم، مرشد اعظم، قائد اعظم، ساری کائنات دے امام اور سردار، میرے تیرے دل دی بہار، جناب حضرت محمد الرسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی تے۔ عزیز بھائیو، بزرگو، دوستو، اے جڑا ڈبا پہندہ منہ نہ میرے وال کر دیو، ان دی آواز نہ پائے جان، تھوڑی جی کافی تھوڑی ہور کھول دیو۔ اجدہ تو اڈا یہ عظمت والدین کانفرنس جو کہ اشتہارات دے ذریعے، فلیکس دے ذریعے تو صاحباب نے
کانفرنس دے عنوان تم بھی بخوبی واقف ہو چکے ہو. میرے ذمے ساتھیاں نے محترم بھائی عبدالحسیب جاوید صاحب اور محترم بھائی ناصر صاحب، رستم شہزاد صاحب اور دیگر محبت پیار والے، میں نام گناتے کافی وقت درکار ہے، لیکن جتنے بھی محبت والے تسی تشریف لے کے آئے ہو نا، میری دعا ہے اللہ پاک میری اور تہاڈی سبنا دی حاضری اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرمائے. اچھی آمین کو. میرے ذمے عظمت والدین دے حوالے نال والدین دی خدمت کرن دا کی اجرے، ماں باپ دی تابعداری دا کی صلہ تے انہاں دی نافرمانی دا کی انجام ہے. میں چاہنا کہ تھوڑے وقت دے اندر کوئی زیادہ گلا کر جاواں جڑیاں میرے واسطے بھی تواڈے واسطے بھی بھلائی دا سبب بن جان اور نجات دا سبب بن جان. اللہ جتنے میرے ویر، میرے بزرگ، میرے بھائی اس جامعہ مسجد دے اندر عظمت والدین کانفرنس دے اندر تشریف لے کے آئے نے، اللہ انہاں ساریاں دا سبنا دا آنا قدم قدم لگنا اپنی بارگاہ دے اندر قبول و منظور فرما کے ذریعہ نجات بنا. اللہ جویں اسی آج مسجد دے اندر جمع ہاں، کل اسی طرح سانو جنت دے اندر بھی اکٹھیاں فرما اور حوض کوثر تے اکٹھیاں فرما کے پیغمبر دے ہتھوں جامع کوثر بھی نصیب فرما. پینا ہے کہ نہیں نبی دے ہتھوں حوض کوثر پینا انشاءاللہ. اللہ دی رحمت تے امید ہے. گل تا ادو بننی ہے نا جنو سونے مصطفیٰ نے ہاں کر دیتی، رب نے بیڑا پار لا دے. دو تین محبت دے جملے سنو ذرا. میرے سامعینوں حاضرینوں قرآن و سنت دے دل نشینوں، میں اپنی بات شروع کرن تو پہلا ذرا تہاڈی محبت دا بیداری دا ثبوت لینا چاہنا. اے جڑا میں جملہ پڑھن لگیا اگر سمجھ دے اندر آئے سجا ہاتھ تیرا پوری مسجد دے اندر لہرانا چاہی دے. پورے جناب 17 چک دے اندر سبحان اللہ دی ذرا اس طرح بہار پیدا کر دیوں کہ رب نے کرم دی چھا کرنی، رب نے کرم دی چھا کرنی. گل سن کے بولی ذرا، رب نے کرم دی چھا کرنی جس دم یار نے ہاں کرنی. پھر کو سبحان اللہ. جس دم یار نے ہاں کرنی رب نے. گل سننا محبت پیار والی. اللہ پاک فرمان گے سونیا جو چاہویں بخش والے رب آکھے. یار یار دی مننے نا، یاراں دا تو جویں کہے گا میں انجی کر دیاں گا. سجنائی دا پتہ ادوں ہی لگدا ہے نا. اے انہیں کہ یار تے یاری دی چاہ سان لگی ہے. میرے مصطفیٰ نو رب نے کی دینا ہے اے جملہ سننا ہے نا جدو تو پھر تیرے دونوں ہاتھ ہی اٹھنے چاہی دینے. گل بڑی پیاری ہے. جو چاہویں بخش والے رب آکھے میرے یا سونیا جو چاہویں بخش والے رب آکھے میں کوئی تیتھوں نہ کرنی، میں کوئی تیتھوں نہ کرنی جس دم یار نے بولو ہاں کرنی. رب نے اے فقیر جملہ پڑھے تے مجمع نہ تڑپے گل پھب دی نہیں، بڑے محبت پیار دی گالیں. میں کہنا چاہ رہا پہلا چھڑ دے بھائی حسیب صاحب محترم، پہلا چھڑ دے آسی سارے، پہلا چھڑ دے آسی سارے اگلی گل میں تا کرنی.
ہن جڑی میں گل کرنی ہے اللہ جاندا ہے جے گل چنگی لگے خدا واسطے جڑا چاہندا ہے مصطفیٰ دی سفارش مل جائے جڑا کہندا ہے گل بن جائے اللہ اکبر اللہ پاک نے کنو جنت دینی ہے ساڈا ایمان ہے اے پورا جملہ پورے جلسے تو بھاری ہوئے گا پوری تقریر تو بھاری جدوں میں اے جملہ پڑھا جندے دل چ میرے کملی والے دا پیارے اے مسجد دے اندر پہلے جملے تے سجا ہاتھ چکیا ہے پھر دوجا چکیا ہے ہن اس جملے تے اے جوان تے انشاءاللہ جتنے بیٹھے ہو تڑپ کے اٹھ کے کھڑے ہو کے مسجد دے اندر ذرا چھل پا دیا جے کھڑے ہو کے ہاتھاں نو چک کے سبحان اللہ کہنی ہے گل بڑی بڑی تیری نظر کرن لگیا اللہ جاندا ہے میرا جملہ ضائع نہ کریں گل بڑی پیاری کرن لگیا پہلا چھڑ دے آسی سارے اگلی گل میں تا کرنی ہے گل کیے اٹھنا پوے گا میرے جملے دے اندر گل کیے ذرا سن دے جائیں رب کہے گا جیڑا تیرے آنکھیں لگدا رہیا میرے سونیا تڑپ جائی اے اٹھ کے بولی جیڑا تیرے آنکھیں لگدا رہیا اٹھ کے جیڑا تیرے آنکھیں لگدا رہیا جیڑا تیرے آنکھیں لگدا رہیا اج جنت اس دینا کرنی تشریف رکھو اللہ برکت دے جیڑا تیرے آنکھیں لگدا رہیا جیڑا تیرے آنکھیں لگدا رہیا وے اج جنت اس دینا کرنی جس دم یار نے ہاں کرنی رب نے کرم دل چھا کرنی حسینہ جمیلہ دم موڑ دیتا محمد بنا رب کلم توڑ دیتا یہ اٹھن دا فائدہ پتہ کی ہویا جڑے ستے پیسے نہ انہاں دی نیندر اڑ گئی میں کہ میری دال نہیں گلی جنی دیر انہوں اٹھایا نا تے جنہوں نے نکلن دا راہ نہیں نہ لبدا پیازی وہ بھی پولی جا رشک گئے نے وہ جی ہن بیدار ہو گئے ان کو گالت تھوڑی جی میں آدھی کر لوں توجہ ہے گفتگو دا عنوان میں کی دسے ہے عظمت والدین تابعہ دار نو کی ملے گا تے نافرمان نو کی ملے گا توجہ بھئی خاموش اختیار کرو اللہ دا قرآن اعلان فرمان دے جی اللہ فرمان دی نہیں اے تسی آکھے میں کول گال کرنا مولوی تو پونے تھلے ویکھ لیندا کی پیا رب دا قرآن اعلان کر دے اللہ فرمان دی نے وَقَضَى رَبُّكَ اللہ تعبدوا الا ایاہم وبالوالدین احسانا اما یبلغن عندک الکبر احدہما او کلاہما فلا تقل لهما اف ولا تنہرہما وقل لهما قولا کریما واخفض لهما جناح الذل من الرحمة وقل رب ارحمهما كما ربياني صغيرا
اللہ فرماندے نے اے میرے محبوب پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وآلہ وسلم، جی رب جی آرڈر کیے، اعلان کیے۔ اللہ فرماندے نے سونیا انہاں صدارہ چک دیا باسیاں نو، اردہ گرد تو آن والیاں نو، عظمت والدین کانفرنس دے اندر آن والیاں نو انہاں باتاں دا اعلان کر دیو۔ اللہ جی گل کیے، اعلان کیے۔ اللہ فرماندے نے جنہ نے اپنی زندگی دے اندر اپنے ماپیاں نو پالیا، انہاں دی تابعداری کیتی، انہاں دی تابعداری کیتی۔ نہیں میں اور گل کرنا چاہنا۔ اللہ پاک دسنا کی چاندے نے فرمایا جیویں میں رب دی تابعداری میرا حکم ماندے ہوں، جیویں میرے تو علاوہ کسی نو الہ نہیں منیا، جتھے میری توحید دا ڈنکا کھڑکاندے ہوں، نالی اللہ فرما رہے نے وَبِالْوَالِدَيْنِ اِحْسَانًا، اپنے ماپے نال پیار تے محبت دا ورتا ورتنا۔ اللہ اکبر۔ اگر تواڈے کول ماپے موجود نے، اگر دونوں چوں ایک موجود ہے یا دونوں ہی موجود نے، اللہ اکبر، انہاں نو افین اوے بھی نہیں کہنا، اوے ابیا، اوے مائے، اوے بابیا، اے کام انج نہیں، انج ہونا چاہیے۔ اللہ فرماندے نے ماپیاں نو اوے کر کے بھی نہیں بلانا، اف اندہ مطلب انج سمجھ لو۔ اللہ اکبر۔ اوے دا لفظ بھی نواستے پاریے، مگر میرے ویر اللہ فرماندے نے جنہاں نو میں رب نے ماپیاں دی نعمت دیتی ہے، اگر ماپے زندگی دے اندر پا لین، اللہ اکبر، کیونکہ بجدو بندہ بڑھاپے دی عمر اندر چلا جاندہ ہے، میرے ویر ذہن بالا وانگو کام کر دے، عقل صحیح کام نہیں کر دی۔ اللہ فرماندے نے تو ماپیاں دی نال بڑھاپے دے اندر نرمی دے بازو چکا دے، ماپیاں نال پیار کرنا ہے، محبت پیار دا ثبوت دینا ہے، تے ایک دعا کرنی ہے۔ اللہ اکبر، دعا کیے، فرمایا رب ارحمہما کما ربیانی صغیرا۔ اللہ جیویں میرے ماپیاں نے مینوں بچپن دے اندر پالیا، میری اماں نے 9 مہینے تک مینوں اپنے پیٹ دے اندر رکھیا، اس تو بعد ایک زندگی موت دی کھیل کھیلی، مینوں جنم دیتا میں دنیا تے آیا ہوا، ماں نے 2 سال چک کے مینوں چھاتی دے نال لا کے دودھ پلائے، ماں نے میرے سردیاں تے گرمیاں نو برداشت کیتا ہے، لے توجہ تو کری تے اٹھ کے نہ جائیں۔ اللہ اکبر، گل بڑی پیاری چھیڑ لئیے۔ اللہ فرماندے نے اس ماں دی قدر کر لے، اس پیو دا عدم تے احترام کر لے، جس پیو نے تیرے آرام دی خاطر اپنے آرام نو قربان کر چھڑیا، اپنے بیٹے دی تربیت دی خاطر باپ نے اپنی زندگی دی ساری کیتی کتری جوانی جڑی ہے اس طرح بڑھاپے دا سورج چڑھا لیا۔ اللہ اکبر، ایک پتر دی خاطر بیٹے دے سکون دی خاطر پیو نے اپنے سر تے دابڑا چک کے بٹھل چک کے 5ویں منزلہ 10 منزلہ تے چڑھ دانیا، کی وجہ دل دی اندر اللہ میرا اکائی پتر ہے، میں اپنے پتر دیا خواہشاں پوریاں کرنا چاہنا، اپنے بیٹے دے ارمانہ نو پورا کرنا چاہنا، اے میرے رب کریم۔ اللہ فرماندے نے جب اپنے باپ تے ماں دے حق دے اندر اے یاد کیتا کرے، جدو تو کچھ بھی نہیں سے ابے نے تینو موڑیاں تے چک کے 17 دیا
دیاں گلیاں دیاں سیراں کروائیاں ابے نے تینوں کندیاں تے جگ کے اے جناب جھیلاں تے جنگلاں دیاں سیراں کروا چھڑیاں اللہ اکبر اوے جدوں تو کچھ بھی نہیں سہ تینوں گل کرنی بھی نہیں آندی سی تیرے ماپیاں نے ادوں بھی تیریاں گلاں سنیاں لوگوں میں ایک گل کرنا چاہنا ایک باپ دے 10 بیٹے ہونے دنا بندے بیٹھے ہوں پرے پچھیت والے لوگ بیٹھے ہوں اللہ اکبر ایک بندے دے 10 پتر ہونے اور جناب انہاں 10 پتران دا اکا باپ ہوئے پیوں 300 تیاڑی کر کے بھی پترانو سانب لیندے سیر سے بٹھل چک کے بھی پترانو پال لیندے چوکاں دی اندر ریڑی لا کے بھی اولاد دی زندگی دی ہر نیک تے اچھی خواہش پوری کر دے اللہ اکبر اے بڑے پتر نے آج ڈیمانڈ کیتی ہے میرے نکے پتر نے ڈیمانڈ کیتی ہے پیو تیریاں ساریاں ڈیمانڈاں ماندا پھر دے خدا دی قسم جدوں پیو بڑھاپے دے اندر چلا گیا بابے دی کمر دوری ہو گئی بابے دا لک دورا ہو گیا اکھا تو صحیح نظر نہیں پہندا زبان تو گل کر دیتے زبان بھی تھتلان دیئے بابا روٹی دی برکی باندھ ہے ہاتھ بھی کم دینے چاہ دی پیالی پھڑ دیتے ہاتھ رشک دینے اے نظارہ بنیا بیٹھے میرے والوکھنا انجنج بابا جی دے ہاتھ کم دینے اللہ اکبر کبیرہ لک دورا ہو گیا کمر بابے دی چک گئی ہے ہاتھ دی اندر لٹھ بھی پھڑ لئی ہے تے بابا ایک نکی جی چگی تے جناب ٹانڈیاں تے سٹیاں تے جناب ککھاں دی کلی دے تھلے ٹھنڈیاں پالے دیاں ٹھٹریاں راتاں دے اندر جگراتے کٹ رہی ہیں ادھی رات دا ویلا ہویا جو پتر نے آ کے دروازے تے دستک دیتی اللہ اکبر وہ اس ماں تے پیون تو گالا کڑنے اس امی نو کتی کتی کر کے بلانے پیو دی چٹی داڑی پکڑ کے کھچنے ماں دا بگا چاٹا پھڑ کے کھچنے وہ نوجوانا تینو حیا نہیں آندہ تینو ذرا جنی غیرت نہیں آندی وہ جس پیو نے 10 پترانو سامبے ہے وہ جدو تیری بیوی بھی آرام نل سو گئی تیرے بچے بھی سو گئے ادھی راتی کسے بھی کنڈا نہ کھولیا بابا کھنگ دا اٹھیا کہندے پترا کی گل لیکن کونے میں تیرا پتروا پیو نے جلدی نالے اج سوٹی دا سہارا لے کے کنڈا کھولے ہے اے جناب جیڑا پترے دوڑا لاندا انج اپنی بیوی دے کمرے دے اندر چلا جاندے پیو نال ذرا بھی پیار تے محبت دی نہیں پوچھیا ابا تیرا کی حال ہے نہیں پوچھیا اما تیرا کی حال ہے کنج گزر دی پئیے خدا دی قسم ہے پھر جاندے پتر دی کانڈ وے کے اے بڈی ماں تے بڈا باپ کہندے نے اللہ جی اگر تاڈے نال گل نہیں کردا ساڈے نال بولدا نہیں خدا سونیا اوے ربا چلو جاندے پتر دی کانڈ ویکھ کے میرا دل ٹھر جاندا ہے یوہی پتر کہندے نے سارے بابا وڈا پتر کہندا ہے بابیا تینوں اینی دیر ہو گئی ہے میرے دروازے تے بیٹھیاں انج کرنا جڑا نکا لاہور والا منڈا اندے کول کوئی 4 دن لایا بابے نو جناب رویہ 200 مٹھے چ دیتا تے گڈی چڑھا دیتا جدو 4 دن ہوندے کول لنگے اینے لگیا بابا جڑا قصور والا کوئی 4 دن ہوندے کول کاٹیا انہیں پتر نے قصور والے وال ٹور دیتا ایک قصور والے کل گیا نا ایک کہندا ہے بابا میرے تے آدھے نکے نکے بچے نے میرے کولو تین دی روٹی نہیں پوری ہوندی جا جڑا منڈا آن پر سیال کوٹ والے ہوندے کل کوئی تیاڑی ڈنگ لایا وہ ظالمہ وہ جنہ جس پیوں نے تو انو دسانو
دیہڑیاں کر کے سانبھ لیا تواڈے دساں کولوں ایک پیو بھی نہیں پلدا نہ تواڈے کولوں ایک ماں پل دیے میرے ویر پیار کیتا کر ماں باپ نالے اوے وکھرے جگ تو رتبے عظمت وکھریے دنیا پھر لے پیو دی شفقت وکھریے دنیا پھر لے پیو دی شفقت وکھریے پیو دی غلہ شیری شیر بنا دیں دی کنڈ تے تھاپی مار دلیر بنا دیں دی وہ کنڈ تے تھاپی مار دلیر بنا دیں دی وکھرے جگ تو آئے وکھرے جگ تو لاڈ محبت وکھریے دنیا پھر لے پیو دی شفقت وکھریے اگلی گل سننا درد دل والی ہے اللہ دی قسم جنہ دے باپ نہیں نے گل بڑی دل دے زر کرنے والی ہے خدا دی قسم بڑی پیاری گل ہے اوے جگ تے کیڑا ہور نمونہ الفت دا کہہ گئے نبی پیارے بوا جنت دا پھر بولو وہ جگ تے کیڑا ہور نمونہ الفت دا کہہ گئے نبی پیارے بوا جنت دا رتبے رب ودھائے عزت وکھریے دنیا پھر لے پیو دی شفقت وکھریے اللہ دا قرآن اعلان کر دے اللہ فرماندے نے وَوَصَّيْنَا الْإِنسَانَ بِوَالِدَيْهِ حَمَلَتْهُ أُمُّهُ وَهْنًا عَلَىٰ وَهْنٍ وَفِصَالُهُ فِي عَامَيْنِ أَنِ اشْكُرْ لِي وَلِوَالِدَيْكَ إِلَيَّ الْمَصِيرُ اللہ اکبر ایک وقت دا بڑا توجہ کرو ایک نوجوان اللہ اکبر پیو مر گیا ہے باپ دنیا چھڑ گیا ہے جان دے ہونا جدو پیو دنیا چھڑ جائے اللہ دی قسم میں کوئی سمجھان والا نہیں ہوندا اکثر اولاداں سدھر جاندیاں نے کئی اولاداں وگڑ جاندیاں نے گل سننا اللہ اکبر ماپیاں دی بد دعا دا نتیجہ نکلن لگے آئی اللہ اکبر دا نام عبد الرحمن بن شیزان بلخی عبد الرحمن بلخی بلخ علاقے دے رہن والے میرے ویر اندہ باپ فوت ہو گیا بڑا اللہ دا پیارا بندہ سی بڑا رب دا نیکوکار بندہ سی ہر ویلے اللہ اللہ استغفر اللہ تسبیح و تسنی نمازی تے نیک بندہ ایک دن کی بنی ہے اے جناب اے عبد الرحمن بلخی دا پیو دنیا چھڑ گیا خدا واسطے تھوڑی دیر توجہ کر لو توجہ کرو توجہ ہے کوئی نہ آن دے تو میں دعا کر دینا اللہ اکبر اے جڑی میں گل چھڑی ادھر غور نال سن دے جانا اندہ جناب پیو مر گیا
छे भैनां ने ते छे भैनां दा इक्का ही वीर है, इंदा नाम है अब्दुर्रहमान बल्खी। अज रमजान दा महीना, रमजान दा नेक महीना, लोगां ने रोजा रखे है, अल्लाह दी इबादत करदे ने। जड़ा अब्दुर्रहमान बल्खी अपने घर दी बैठक दे अंदर बह के संगियां मित्रां दे नाल शराबा पिया पींदा है। रमजान दा महीना ते शराबा दे नशे कर रहे हैं। अस्तगफिरुल्लाह माअल्लाह। इंदी अम्मा नू पता लग्या मेरा पुत्र अब्दुर्रहमान जेड़ा घर दी बैठक दे अंदर बह के शराबा पिया उड़ांदा है। मेरे वीर इंदी जेड़ी अम्मा चलदी चलदी इंज बैठक दे अंदर आई है और आके पुत्र दे वालों तो पकड़ लेंदी है। इधरों जवान नशे दे अंदर धुत बैठा है, मां ने वालों तो पकड़ के इंज हलाया झंझुना दिता ना। इस तरह जनाब मां कहती है ओ जालिमा ओ गंदे पुत्रा ई बैठक सी, कल इस बैठक दे अंदर तेरा अब्बा नमाज़ा पढ़दा सी, कल इस बैठक दे अंदर ही तेरा अब्बा ताजतां ते रब दियां इबादतां ते अल्लाह दे कुरान दियां तिलावतां करदा सी। अज आई बैठक के ते तू उस बैठक दे अंदर बह के शराब पी रही है। तेनू जरा जिन्ना भी शर्म नहीं आ रही कि मेरा बाप ते बड़ा नेक बंदा सी। मेरे वीर 17 चक दे रहन वालियां, कोई असल दे रहन वालियां, इर्दा गिरद तू आन वालियां, मेरे नबी दया दीवानियां परवानियां, ऐ सुनी मां दी बददुआ लगन लगी हो। ए जदू मां ने एनी गल कीती ना, ए पुत्र नशे दे अंदर बैठा इंज जल्दी दे नाल उठिया ना, इंज रख के अम्मी दे मुंह ते थप्पड़ मार दे, मां दे मुंह ते चंड मार देंदा ते मंजर की बंद है। अम्मा जमीन ते जा डिगी है ते अख दा डेला निकल के बाहर आ गया है। इंज मां दी अख जाया हो गई। अब्दुर्रहमान बल्खी दी अम्मा खड़ी हुंदी है, इंज दो बददुआवां कर दी है, कहंदी है वे अब्दुर्रहमान तेरा प्यो भी नेक सी ते मैं भी अल्लाह दी बंदी, ऐ जड़ी चंड मार के मेरी अख जाया कीती ए तू मेरी अख नहीं जाया कीती, मेरी सारी जिंदगी दी नेक सीरत ही तबाह कर छड़ी है। अल्लाह को अकबर। मां खड़ी हो के दो बददुआवां देंदी है, कहंदी है जा ना रब तैनू दुनिया दे अंदर माफ करे, रब तेरी दुनिया भी जलील कर छड़े, अल्लाह तैनू दुनिया च भी तबाह कर देवे ते दूसरा आखिरत दे अंदर भी अल्लाह तैनू तबाह बर्बाद कर छड़े। ए मां ने बददुआ दी। ए जनाब घर दे अंदर चली गई ते अब्दुर्रहमान घरों बाहर निकल गया। इंज थोड़ा जिन्ना टाइम गुजरिया, जदों इहदे दिमाग तो नशे दा भूत उतरिया ना, दोबारा घर दे अंदर आए हैं। घर दे अंदर वड़दियां वेखिया कि 6 भैनां ने अम्मी दी मंजी दे आले दवाले बैठियां ने ते मां ने उत्ते चादर कीती है ते मां सुती पई है दर्द दे नाल ते भैनां रोई जांदियां ने। अल्लाह दी कसम परा गंदे निकल आन ते भैनां रोंदियां ही रहंदियां ने। अल्लाह दी कसम मैं वेखिया लखां ते करोड़ा पति भी भैना हो जान, अच्छे तू अच्छे घराने दे अंदर भी उन्हां दे घर बन जान, मगर भरावां दा राह तकदियां ने इधरों मेरा वीरी दियां लैके आएगा, मेरे वास्ते अच्छे अच्छे कपड़े लैके आएगा। अल्लाह को अकबर। गल बड़ी प्यारी दिल लगांदे जाना। मेरे वीर जदों इन्हें चंड मारी ते निकल गया, घरी आया कहंदा भैनां नू की गल है, अगे मैं
گھر چ وڑدا تے مینوں چمبڑ جاندیاں ملدیاں پیار کردیاں اج میں آیا نہ کوئی بسم اللہ نہ گل تے نہ کوئی بات اے امی بھی چپا وٹ کے تے پئیے نا پینا کہندیاں نے امی نے پکیاں پکیاں ہی چپا وٹ جانیاں نی ماں نے پکیاں پکیاں ہی اکھیاں میٹ جانیاں نی چپ کر جانے کہندا گل کی ہوئی ہے اے پینا کہندیاں نے تو نشے اندر سے امی گئی تینوں روکیا تے تو چنڈ ماری امی دی اکھ ضائع ہو گئی ماں نے دو بد دعاواں دتیاں اللہ دنیا تے آخرت بھی تباہ کر دے تے تیرے کولو رب دی رحمت پکی پکی خوش جانیاں اللہ نے تینوں معاف کوئی نہیں کرنا جلدی دے نال عبدالرحمن بلخی اپنی امی دے پیراں چ بیٹھ جاندے پیر پکڑ دے کہندے اما معاف کر دے اما معاف کر دے اما مینوں معاف کر دے ماں کہندی ہے او ظالما دفع ہو جا میرے کولوں معافیاں کادیاں منگنے تو تے میری زندگی دی ساری کیتی تے پانی پھیر چھڑی ہے میری ساری زندگی دی سیرت تو تباہ کر چھڑیے میری حیا والی چادر ہے میری غیرت والی چادر تو میلی کر چھڑیے لوگ کی آکھن گے پتہ نہیں مائی نے کی گند مارے ہیں جن دی وجہ تو پتر نو غصہ ہے انہیں آکھی کڑ چھڑیے اللہ اکبر اے جناب کہندی ہے میں تینوں چھڑنا کوئی نہیں اس نے جناب توجہ کرنا جلدی نال خنجر کٹ دے اپنی آنکھ دے اندر مار کے اپنی اکھ بھی ضائع کر دین دے کہندا ماں لے تیری اکھ ضائع ہوئی ہے ان میں تے اپنی اکھ بھی ضائع کر لئی ہے ان تے مینوں معاف کر دے اما کہندی ہے بھائی مانا کوئی معافی نہیں کوئی معافی نہیں ادھر گل سن دے جانا اللہ اکبر انہیں جناب ہی وہ خنجر پکڑیا جس ہاتھ نال چنڈ ماری سی مار کے بازو بھی کٹ چھڑیا اللہ اکبر کبیرہ کہندا ماں جس ہاتھ نال چنڈ ماری ہے ان تے میں ہاتھ بھی کٹ چھڑے ان مینوں معاف کر دے اما کہندی ہے دفع ہو جا میں معافی دینی کوئی نہیں استغفر اللہ معافی کوئی نہیں تیرے واسطے اکھ بھی آدھی کٹ چھڑی ہاتھ بھی کٹ چھڑیا آج دا کوئی ہے ایسا آج تک 100 گال صبح کڈن کے مائنوں تے 100 شامی جاہل تا جاہل پڑھے لکھے بڑے جاہل بن گیا خدا دی قسم پھر مامیاں دیئے چلو گال نہیں کردہ کانڈ تا دیستی پئی جا شالہ جوانیاں مانے ہائے ہائے عبدالرحمن بلخی ماں نے معاف نہ کیتا کرو توڑ پیا چلو میں وقت دیا عالمہ گول جانا مولویاں دے متھے لگ دعا کرو اللہ ماں دی خدمت کرن دی توفیق دے اچھی آمین کو عالمہ گول چلا گیا جی میں اے جرم کر بیٹھا میں نو معافی چاہی دیئے علماء نے مشورہ دیتا اللہ دے کر بیت اللہ دے اندر چلا جا اوتھے جا کے اللہ دے اگے روی حج کری نال معافی منگی بندہ جڈا بھی گناہاں دا لبڑیا ہوئے اللہ معاف کر دین دینے اس طرح غور کرنا اے جناب ہے حج دا ٹائم آندا ہے عبدالرحمن بلخی حج کرن واسطے بیت اللہ چلا جاندا ہے اپنے گناہ دی معافی منگن واسطے جدوں اوتھے پہنچے حج کر لئی حج کرتے جدو فارغ ہوندا ہے اس طرح جناب ہے ایک بندہ آیا آکے لابدہ کہندا ہے عبدالرحمن بلخی او بلخ علاقے چوائے جی کون میں وہاں کہندا میں نو پچھلی راتی 3 دن بیت اللہ دے اندر خواب آندا رہے ہر اللہ نے حج قبول کر لئیے پر عبدالرحمن بلخی دی حج قبول نہیں کی تھی ماں نا فرمان بد دعا دے تیر نکل گئے تیر وج گئے
تو ایویں کرنا بڈھی اما پئی منجی تے تینوں پتہ ہی نہیں بڈھی ماں دی قدر کنی اوے تینوں ماں دی قدر دا پتہ ادوں لگے گا جدوں اکھاں میٹ گئی نہیں قدر جنہ دے کول جنہ نو ماں دی قدر ہے اللہ اکبر ہے آکے انہاں کولوں پوچھو انہاں دی امی کوئی نہیں انہاں کولوں پوچھو ماں دی قدر کی ہے وہ جنہ دی ہے ہی نہیں انہاں کولوں آکے پوچھو نا الغرض میرے ویر ہیں اے عبدالرحمن بلخی نو آکے کہہ دیندے نے تیری حج قبول نہیں اے روندہ ڈگدا ٹہندا چلا گیا اگلا سال پھر آندا حج کرنے موڑے دل دے اندر تڑپ لیند ہے ہو سکتا ہے اللہ میں نو ایسواری معاف کر دے ونے اے معافی منگن آستے پھر بیت اللہ دا حج کرنا جاندے انہیں دوسری بار حج کیتا دوجے سال حج کر کے فارغ ہویا اس طرح ایک بندہ آکے کہہ دیندے سارے دی حج قبول بلخ علاقے چو جڑا عبدالرحمن آئے ہیں ان دی حج اللہ نے قبول نہیں کی تھی تیجی حج کی تھی چوتھی کی تھی پنجویں کی تھی 5 سال روندہ رہا حجہ کردہ رہا اللہ نے معاف نہیں کیتا کوئی نہ کوئی بندہ آکے کہہ دیندہ سارے دی حج قبول ہے عبدالرحمن بلخی دی قبول نہیں پٹے تروے ان دی زندگی دا ہن 6واں سال 6واں حج کرنے آیا جس وقت بیت اللہ دے اندر پہنچے ہیں حج کیتی ہے زندگی دا 6واں حج والا بد دعا تو بعد انہیں 6واں حج کیتا ہے جدو حج کر کے فارغ ہوئے ہیں اس دور دے اندر ایک اللہ دان بڑا پیارا وقت دا محدث اور نبی دی حدیث دا خادم بیت اللہ مدینے دے رہن والا ایک اللہ دا ولی سی جن دا نام سی مالک بن دینار ہے اللہ کو اکبر ہے مالک بن دینار نے اس طرح بیت اللہ دا طواف کیتا ہے حج کر کے بیت اللہ دے کولی ایک سیٹ تے آرام کر دینے انج لیٹے نے ستے جناب ہے خواب آیا یا ایک غیبی آواز آئی ہے او مالک بن دینار ہے جی جی اٹھ کے اعلان کر دے جننے بندے آئے نے انہا سارے دا حج قبول پر ایک بندے دا حج قبول نہیں مالک بن دینار جلدی نہ اٹھے وضو کیتا 2 رکعتاں نیت لیندے نے رب دے اگے سجدے اندر پہ جاندے نے اللہ اکبر رو رو کے گڑ گڑ کے دعاواں کردے نے کہندے نے اللہ جی اللہ اکبر کیڑا بندہ ہے معافی منگی استغفار کیتی مینوں تے پتہ نہیں انہاں نوں ڈر پے گیا کتے میں ہی نہ ہوواں حالانکہ وقت دا ولی تے محدث ہے اگلی راتی پھر یہ خواب آیا مالک بن دینار اٹھ کے اعلان کر دے سارے دی حج قبول ہے ایک بندے دی حج قبول نہیں تیجی راتی پھر خواب آیا سارے دی حج قبول اٹھ کے اعلان کر دے ایک بندے دی حج نہیں قبول مالک بن دینار اٹھے اللہ دے اگے رون لگ پہندے نے دعاواں کر دے نے سجدے پہ گئے کہندے نے اللہ تو میں نو دس دے کیڑا بندہ ہے اے نہ ہوئے میں اپنے آپ اندر ہی رو رو کے مر جاواں کتے وہ بندہ میں ہی نہ ہوا اللہ تیرے خزانے اچھ کیڑی کمی ہے جے میں نو تو دس دے نے اللہ پاک فرمان دے نے اور مالک بن دینار ایک بلخ علاقے چو عبدالرحمن بلخی آئے انہوں جا کے دس دے سارے ادا حج قبول تیرا اللہ نے حج قبول ہی نہیں کیتا کنے حج ہو گئے ان کی صلاح ہے خدمت کرنی ہے کوئی نہ بولو وہ بولو جنہ کرنی ہے انشاءاللہ کرنی اے نہیں کہنا اممہ بڑھی ہے ہاتھ پھاڑ کے سوٹی پھڑانی پہ گی چوک کے اممہ نو پیشاب کرانا پہ گا بینو کرانا پہ گا نا نا
خدا دی قسم اس وقت نو یاد کر جدو میرے مصطفیٰ کو ایک بندہ آیا نا آگے کہندا جی میں اپنی ماں نو موڑیاں دے چک کے کئی حج کروا چھڈے کیا میں ان دی ممتا دا حق ادا کرتا ہے؟ اللہ دے نبی فرماندے نے تو تے جے ہوندا او حق ادا نہیں کیتا جڑی ماں جدو تیری ماں نے تینوں جنم دین لگے ایک ٹھنڈا ہوکا پڑیا سی تو کہنا میں حق ادا کر دیتا اللہ جتنے آئے نے سارے ان والدین دا تابع دار بنا تھوڑا جو ہولی کو کتے قبول نہ ہو جاوے اچھی کہو آمین اچھی کیا کرو ستمائی جی آمین نہ کھیرا جی میں نماز چاندے ہو آمین اومیں ہائے ہائے مالک بن دینار انہا دنال نا ایک ہور اللہ دے ولی سی انہا دا نام سی ابو صالح رحمت اللہ علیہ انہا دعا نے آکھے چلو یارنا عبد الرحمن بلخی کے اندر مالک بن دینار کے اندر آپ ہونا ابو صالح آپ اس بندے نو لبی حضرت مالک بن دینار رحمت اللہ علیہ ابو صالح وقت دا ایک اور بڑا وڈا ولی گل بڑی غور علی توجہ چاہیے لبن ٹور پیندے نے عبد الرحمن بلخی نو لبیے کیڑا عبد الرحمن بلخی چل دے اچانک حضرت مالک بن دینار کہندے نے میری اکھان دے سامنے ایک ایسا نوجوان آیا ہے بڑا لمبا لجا بڑا جناب ہے بڑا قداور بندہ ہے اور ایک دی اکھ بھی کوئی نہیں ایک باں بھی کوئی نہیں تے انہیں اپنے آپ نو سنگلا دے اندر جکڑیا ہوئے ہے سنگلا دے اندر جکڑے ہے میں دے کول کھڑا ہو گیا میں پوچھے یار ہے میں عبد الرحمن بلخی نو لبدا پھرنا ایک کہندا ہے اندے نال کی کم میں انہوں کی کہنا ہے انہوں کہنا اے اللہ دا آڈر ہے جننے آئے نے سارے دا حج قبول ہے ان دا اللہ نے حج قبول ہی نہیں کیتا اے کہندا ہے جی او بے ایمان تے بدبخت نافرمان میں ہی اے ویکھ لو اکھ بھی کوئی نہیں بازو بھی کوئی نہیں اللہ اکبر میں اس طرح روندہ کرلاندہ پیا زندگی دا میں 6واں حج کر لے اجے بھی میں معافی نہیں ملی حضرت جی حضرت مالک بن دینار کہندے نے یار کوئی وجہ تے دسنا معاملہ کی بنے ہے مسئلہ کی بنے ہے اللہ اکبر کہندا ہے جی میں کی مسئلہ کی دسا اس طرح میں شراب پیتی سی مانو چنڈ مار بیٹھا مالک بن دینار نے اس ٹائم آکھیا وہ قرآن تے اف تو بھی منع کر دے تے تو اکٹھی چنڈ مار چھٹیے اللہ اکبر کہندا جو میں جرم کیتا ہے ماں نے بد دعا دیتی ہے زندگی دا 6واں حج کر لے ہے جدوں بھی حج کر کے فارغ ہونا کوئی نہ کوئی آ کے کہندا ہے سارے دا قبول ہے پر جڑا عبد الرحمن بلخی دا حج اللہ نے قبول ہی نہیں کیتا ساری گل سنائی مالک بن دینار آندے نے تیری امی آئی کہندا جی یہ سال ہو گئی آئی ہے اس سال تو میری ماں ربوں ہی آئی ہوئی سی تیری امی دا خیمہ کتھے جی انہیں یمنیہ دے اندر خیمہ لائے بلخیاں وچ نہیں لایا میرے تو نفرت کر دیے او میرے تو نفرت نہیں کر دیے انہیں خیمہ بھی اپنا بلخی علاقے والے پاسے نہیں لایا جا کے یمنی اندر خیمہ لا کے بیٹھ گئی ہے ایسی ماں ناراض ہوئی ہے عبد الرحمن بلخی جناب اس طرح ساری گل سنائی کہندا ہے حضرت جی وہ بدبخت میں ہی فرمایا چل تیری امی دے کول چلیے اینو نال لیندے نے تے اما دے کول مالک بن دینار ہے اس طرح چلدے ابو صالح رحمت اللہ علیہ لبدے اما دے خیمے تک کپڑے نے جا کے کہندے نے اما اس طرح پوچھیا اے خیمہ اما نو آواز دی
کیتی اما جی میں وقت دا محدث مالک بن دینار تیرے نال ملنا چاہنا اما جلدی نال خیمے چبار آئی پردے دے اندر آکے کہندی ہے کی گالے جلدی دے نال پیار دیتا متھا چومیا کہندی ہے پتر کی گالے اللہ کو اکبر جلدی نال ایک گل کر دی کہندی ہے مینوں لگدا ہے اللہ نے میرا حج قبول کر لیا ماں کہندی ہے میرا حج بولو قبول کر لیا رب میرا حج قبول ہو گیا حضرت مالک بن دینار رحمت اللہ علیہ کہندے نے اما کیویں قبول ہو گیا کہندی ہے جدوں میں کرو ٹوری ساں دل دے اندر تڑپ لے کے آئی ساں اللہ میں تے بڑی خواہش رکھتی ساں دل دے اندر جویں اسی کہنے او یار میں تے تینوں بندیاں دے نا میں تے تینوں لبدا پھرنا یار تو مینوں آج کیویں چند تے لبدا سی تو تے زمین تے پھرنا انجی آندے نا میں تے تینوں چند تے لبدا تو زمین تے لبدا اماں نے بھی بڑا ایک محبت کا اظہار کیا اللہ اکبر کہندی ہے پتر میں تے تینوں لبدی ساں میں گھروں نکل دیا دعا کیتی سی اللہ جڑا وقت دا تیرا ولی مالک بن دینار اج تو مینوں ملا دیویں تے میں سمجھا کہ میری حج قبول ہو گئی ہے ملاقات ہوئی مالک بن دینار کہندے نے اماں جے تو مینوں ملن دی تڑپ رکھنی ہے تے میں تینوں ملن دی تڑپ رکھنا کی گل ہے کی وجہ ہے اماں اج مزہ تے تائیں میں تیرے اگے ایک ڈیمانڈ لے کے آیا اما پھٹ کر کے بولی چھیتی نال بولی کہندی ہے مالک ساریاں ڈیمانڈا قبول نے پر عبد الرحمن بلخی دی معافی قبول نہیں ملن دی تڑپ بڑی ہے ملن دا شوق بڑے پر ساریاں گلاں مان لواں پر عبد الرحمن دی معافی دی اے میں گل مننی نہیں اللہ کو اکبر بڑا زور لایا نہ مننے اچانک میرے ویر گل سن دے جانا وقت گزردا گیا حضرت مالک بن دینار ابو صالح رحمت اللہ علیہ کول بیٹھے نے اللہ کو اکبر سوچی پہ گیا ہن میں کی کراں اما نو سمجھاواں تے کیویں سمجھاواں ایندی تے گل سمجھ دے اندر نہیں آ رہی اچانک اللہ دے ولی دی زبان تے اللہ دا قرآن جاری ہوئے فرمایا بسم اللہ الرحمن الرحیم ایک تو پڑھے وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ أُعِدَّتْ لِلْمُتَّقِينَ الَّذِينَ يُنْفِقُونَ فِي السَّرَّاءِ وَالضَّرَّاءِ وَالْكَاظِمِينَ الْغَيْظَ وَالْعَافِينَ عَنِ النَّاسِ وَاللَّهُ يُحِبُّ الْمُحْسِنِينَ مالک بن دینار قرآن دی آیت پڑھی اس ٹائم ترجمہ سنیا آیت پڑھی نا اما توجہ تھوڑی کی تھی غور کی تھی کان پنے مائی نے بڑی وقت دی ولی عورت سی یعنی میں تینوں معاف کرنا ہی نہیں یعنی میری پوری زندگی دی عزت تباہ کر چھڑی چنڈ مار کی ایک سائڈ سے بیٹھے عبد الرحمن دو ولی بیٹھے اللہ دے ولی ترجمہ کر دینے وَسَارِعُوا إِلَىٰ مَغْفِرَةٍ مِّن رَبِّكُمْ وَجَنَّةٍ عَرْضُهَا السَّمَاوَاتُ وَالْأَرْضُ سبحان اللہ کہنی پوے گی اُعِدَّتْ لِلْمُتَّقِينَ
العالمین اللہ دے نبی کہ اللہ دا ولی کہندا ہے رب دے کولوں معافی منگیا کرو اللہ دے اگے رویا کرو گڑ گڑایا کرو معافی منگن دے اندر جلدی کیتا کرو لیٹ نہ کیتا کرو او جدو جلدی معافی منگو گے اللہ او جنت دے گا جن دی چڑائی تے لمبائی زمین آسمان دے برابر زمین آسمان دے برابر جس جنت دی چڑائی ہے اللہ جنت دے گا تو ملے گی کدو جڑے معافی منگنے کی جلدی کر دیں اگلی آیت بڑی فرماندے نے الذین ينفقون في السراء والضراء والكاظمين الغيظ والعافين عن الناس والله يحب المحسنين اللہ دا ولی کہندا ہے اس جنت دے اندر ہوئی جان گے جڑے معاف کر دیندے نے تے غصہ پی جاندے نے آئے ہائے کیسی ہے آگی زبان تھی جڑے معاف کر دینے تے غصہ پی جاندے اللہ انہاں نو معاف کرے گا جڑے غصہ پی جاندے نے تے معاف کر دیندے نے میرے بھائیوں گل بڑی پیاری ہے ذرا توجہ کر دے جانا اچانک گل کرن دی دیر ہے تے اما جڑی جلدی نال اٹھ کھڑی ہوندی ہے کہندی ہے مالک بن دینار جی مینوں سمجھ آ گئی ہے تیرے قرآن دیا ایتاں نے میرے پتھر دل نو نرم کر چڑھیا ہے جاؤ گواہو جاؤ میں اج دے بعد اپنے پتر عبدالرحمن نو معاف کر چھڑیا پتر معاف کر چھڑیا عبدالرحمن بلخی کہندے نے اماں پہلے تو بھی ناراض سے رب بھی ناراض سی ہن تو میرے نال منی پئیے میں نو معاف کر دیتائی اللہ کو دعائی چکر اللہ میری اکھ بھی صحیح کر دے تے باں بھی صحیح کر دے ادھر ماں نے دعا کی تھی حالی دعا پوری نہیں ہوئی زبان چ دعا مکی نہیں اللہ نے عبدالرحمن دی اکھ بھی صحیح کر دیتی تے بازو بھی سلامت کر دیتا عبدالرحمن کہندے نے اللہ جی اگر تو میرے نال راضی ہے پھر میری ماں دی اکھ بھی صحیح کر دے میں نو پتہ لگ جائے گا کہ تو واقعی میرے نال راضی ہے اے دعا کیتی بیٹے نے اللہ نے ماں دی بھی اکھ ٹھیک کر دیتی اے ہے میرے بھائیو نتیجہ خیز بد دعا ماں نے بد دعا کی تھی نا اللہ نے کتھوں تک نوبتہ پڑھائیاں بلخی دے 6 حج قبول نہ رب کیتے قبول ہویا قرآن پڑھ کے سنایا الذین ينفقون فی السراء والدین کی بد دعا اے میں گفتگو کی تھی اللہ کو دعا ہے اللہ سن والدین دا سچا دے پکا تابعدار بنائے اللہ نے معاف کیتا پتر نے آکھا جی رب تو میں نو معاف کیتا ہے تو پھر نشانی دے دے میری ماں نو صحیح کر ماں دیئے اللہ میں نو چھڑے تو میں نو صحیح کر اللہ نے سلامت کر دیتا اللہ پاک سن والدین دی قدر کرن دی توفیق عطا فرمائے دے محترم نو صحت والی ایمان والی لمبی زندگی عطا فرما اللہ انہ دیاں والدہ محترمہ ماں جی دے درجات بلند فرما اللہ مغفورہ مرحومہ دے درجات بلند فرما اور محترم بھائی جان کی نام ہے بھائی رحمت اللہ دے والد محترم اور انہ دی والدہ محترمہ انہ واسطے دعا کرو اللہ انہ دی درجات بلند فرمائے ایک عظیم سلطان یا بدیع السماوات والارض یا ذی الجلال والاکرام اللہم صلی علی محمد وعلی آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ربنا ظلمنا أنفسنا وإن لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين یا اللہ جڑے بیمار گران در اسپتال اندر نے اللہ بیماروں شفا عطا فرما
اللہ بھائی عبد الحسیب دے والد محترم بھائی ناصر صاحب دے والدہ اور والدہ نو شفائے کامل عاجلہ عطا فرما اللہ انہاں دے والدین نو شفا عطا فرما اللہ جنہاں دے والدین ٹر گئے جس مجمع دے اندر جتنے والدین دی نعمت محروم بیٹھے نے باپ ٹر گیا یا ماں ٹر گئی اللہ سونے ہاں کروڑ کروڑ جنت الفردوس عطا فرما اللہ سونے ہاں ساؤنڈ والے بھائی مووی والے بھائی جتنے محبت پیار والے دیگر ساتھی پیار والے اللہ جتنے تیرے گھر دے اندر ماں بہنا تیرے بندے ہاتھ چا کے بیٹھے نے اللہ دل اندر جو نے کرمان حاجات لے کے آئے نے اللہ انہاں نو پورا فرما اللہ کوئی دکھی ہے تے دکھ دور فرما اللہ کوئی بیمار ہے تے بیماری تو شفا عطا فرما اللہ بھائی حسیب صاحب دے انہاں دے عزیز منیب اللہ سنیا او بیمار نے انہاں نو شفا کامل عاجلہ عطا فرما یا اللہ سنیا جڑی انہاں نے دعا کی تے اللہ امتحان دے اندر کامیابی عطا فرما یا اللہ سنیا ساڈی اس بہناں نو امتحان دے اندر کامیابی عطا فرما اللہ جڑے بھی کوئی دکھی آئے نے دکھاں دے مارے نے اللہ دکھیاں دے دکھ دور فرما یا اللہ سونیا ساڑے گناہاں والنہ ویکھی اپنی رحمت وال ویکھی اللہ رحمت دا چھٹا مار کے ساڑے سارے دے گناہاں نو معاف فرما اللہ کوئی سبق تے لسانی ہوئی تے درگزر فرما اللہ اس کانفرنس نو ساڑے واسطے باعث نجات اور ذریعہ نجات بنا اللہ جویں اسی اج تے تیرے گھر چ جمع ہوئے کل جنت دے اندر بھی جمع فرما وصلی اللہ تعالی علی خیر خلق محمد وعلی آلہ وصحبہ اجمعین برحمتک یا ارحم الراحمین